مصطفیٰ دا ساتھ نہ جان دے آج یہ اصل ساتھ ہے اللہ نے نبیوں دا سردار سانو نبی عطا فرمایا تھی سوری جی حضور دی نعت پڑھ لو نا میں باقی سارے کام معاف کراں گا تان تکلیف نہیں دواں گا بس تھوڑی جی تکلیف ہے سارا دن بیگم دیاں مان دے جے کڑی دی کڑی ایک مولوی دی بھی مان لو بندہ مان نہیں لیندا ہے نا ساری دنیا ویکھ دی پئیے چند شہر مدینے چڑھیا تسا صرف کہنا ہے چند شہر مدینے چڑھیا تاکہ مینوں خوشی ہوئے میں نعت پڑھاں گا نا تانوں سرور ملنا ہے جدوں تسی نال پڑھو گے نا میرے چ بھی ایمان ہے مینوں سکون ملنا ہے میں تانوں تھوڑا جہا پڑھا رہا نا ساری دنیا ویکھ دی پئیے چند شہر مدینے چڑھیا سن دوزخ ساڑ نہیں سکدی سن دوزخ ساڑ نہیں سکدی اسا کلمہ نبی دا پڑھیا ساری دنیا ویکھ دی پئیے چند شہر مدینے یا ہولی ہولی بولو گے جنہوں حضور نہ پیار ہے تو انشاءاللہ تن من تو بولو گے مل کے ساری دنیا ویکھ دی پئیے چند شہر مدینے دا نام تے ٹھنڈ پہ جے ساری دنیا ویکھ دی پئیے چند شہر چڑھیا سن دوزخ ساڑ نہیں سکدی اس کلمہ نبی دا پڑھیا بن کملی والے دا یار میاں بن کملی والے دا یار میاں کل پا کلمے دا ہار میاں انو دم دم نال پکار میاں انو دم دم نال پکار میاں اے نام نبی نال جڑیا ساری دنیا ویکھ دی پئیے چند شہر مدینے یا ساری دنیا ویکھ دی پئیے چند شہر مدینے ریا ساری دنیا ویکھ دی پئیے چند میرا چند رمال والے پڑھ مل کے پیار نال جنہیں بندے کنڈ کٹ دینے نا مولوی یہ سارے اللہ جہاندہ بولن تے پابندی لا دیں تو میں خدا دا نام میرے چنو میرا چن تو میرا مکھن سارے پڑھنا ہے ساری دنیا ویکھ دی پئیے چند شہر او نکر پتر نیڑے آؤ چنو ایتھے لا گیا کہ پڑھو حضور دی نعت ہو تسی پاسے بہ گئے جی آجو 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 میرے پترو آجو آؤ اللہ کرے آؤ ماشاءاللہ قریب آؤ پترو پڑھو آن کے حضور دی نعت پڑھن دے بچے کڈے سونے لگ دے نے ہاں جی لوکاں نوں پتہ لگے کہ لوکیاں دے نعت نہیں پڑھ دے چلےو کسے نوں نہیں کہنا بھی تو سانو کیوں کیا ہے چن ہوئے تے سارا جگ ویندا ہے نہ ہوئے تے کوئی ویندا اگر ساڈے چ ہوتے آپے ویکھ لن گے جو ساڈے چ جو پانڈے چ ہوئے نا وہی باہر ہوندا ہے جو دکان دے اندر ہوئے تے اوہو دیوے بیچارہ کتھوں دیوے تینوں لال محمد تے کولے ویچن والا جو ہٹی چوے سودا تے وہ باہر ہوندا ہے تے اسی پڑھن دے ہیں نعت اونج ویسے ایک میں گل کراں اے چند مولوی چڑھن نا تے بندہ جلیل ہوندا جے چند ہی چاڑھیا مولویاں نے کہندے نے جی نبی نوں نہیں مندے اوے چلیا جنہ ایڈی سونی مسجد بنائی مراب بنایا حافظ صاحب نے جلسہ کرایا مولوی سدے تراویاں پڑھیاں قرآن پڑھیا پتر تیان ادھر آ جا پتر ادھر آ چند تم ہی چھوٹا نہیں سے گا وہ بھی رہے ہوں ہاں تو جو قرآن پڑھے آپ لکھے پھر بھی اسی نبی نوں نہیں مندے بھائی انہاں دی مرضی ہے مگر تسی نہیں کہنا کہ تسی سانو کیوں کہندے جے چن بندہ چاڑے تے ذلیل ہوندا ہے تے چن رب چاڑے تے شہر نور و نور ہوندا ہے میلوں نے چن رب نے چاڑیا نبیاں دا سردار روشنی مرکز احمد ابن حنبل چ بھی پہنچ گئی نادر آباد چ بھی پہنچ گئی ہن مل کے پڑھنا ہے بن کملی والے دا یار میاں بن کملی والے دا یار میاں گل پا کلمے دا ہار میاں اینو دم دم نال پکار میاں اینو دم دم نال پکار میاں اے نام نبی دے جڑیا ساری دنیا ویکھ دی پئیے چند شہر چند شہر مدینے چڑھیا
साडा मुर्शिद सोना अरबी है, साडा मुर्शिद सोना अरबी है, ओदे जान कोई दर्दी है। मेरा सोना मुर्शिद अरबी है, ओदे जान कोई दर्दी है, ओदे जान कोई दर्दी है। लोग सारी दुनिया मुर्शिद फड़ दिए, सारी दुनिया मुर्शिद फड़ दिए, असा मुर्शिद फड़या चुन के। सारी दुनिया वेख के वेख दिए चन शहर मदीने, या सारी दुनिया वेख दी पईए चन। एक अपने मुर्शिद की गल कर लीए, सारे पढ़ना। साडा सोना मुर्शिद अरबी है, मेरा मुर्शिद सोना ये ओदे जान कोई दर्दी है। सारी दुनिया मुर्शिद फड़ दी है, सारी दुनिया मुर्शिद फड़ दी है, असा मुर्शिद फड़या चुन के। सारी दुनिया वेख दी पईए चन शहर चढ़िया, सारी दुनिया वेख दी पईए चन शहर चढ़िया। आइया दाइया मक्के दे हजारां सी, आइया दाइया मक्के च हजारां सी, आपो अपनियां बहारां पाइयां सी। हलीमा तेरी मुकदरां तो मैं जावां सदके मैं वारी, तू चुन के मुर्शिद फड़िया। सारी दुनिया वेख दी पईए चन शहर। इसमें अज ठंड पाती लाहौरीओ तुसी नात पढ़ के हजूर दी, जदों तुसी नात पढ़ते हो ना ठंड पैंदी है। हाँ हजूर दियां तरीफां ने, कोई नसर च करदा है, कोई नज़म च करदा है, अरबी अरबी च पढ़ते ने, असी अपनी बोली च पढ़ने। अल्लाह ने ये काम रखा है कि सारियां बोलियां मैं जाननी। कई बंदे समझ लेंदे ने यार अरबी च पढ़ीए तो गल बनदी, चलियो तुसी अरबी हो असीं अरबी च पढ़ी आवांगे। आ कई मौलवी लगे रहंदे ना अद्धी अरबी बोली आउंदे ने, वो अगे बैठे दे सिर लाई जांदे इंज ही। वो जिन्ना कौम नूं उन्हां दी ज़बान च गल समझाओगे ना, नबी पाक ने फरमाया मेरी उम्मत दा बेहतरीन मुबल्लग होए जिहड़ा अपनी कौम नूं उन्हां दी ज़बान च दीन दसे। अब मैनू क्यों लोग बहुता सुनते हैं पिंडां दे माइयां बाबे, मैं उन्हां दे ज़हन दे मुताबिक गल उन्होंने समझाना तो गल नूं एक्सैप्ट कर दें। हाँ जी एने बैठे जे ना, अज सारिਆਂ ने ज़हन बनाना है साडा मुर्शिद सोना अरबी है, साडा मुर्शिद ये ओदे जान कोई दर्दी है। सारी दुनिया मुर्शिद फड़दी है, असा मुर्शिद फड़या चुन के। सारी दुनिया वेख दी पईए चन शहर, या सारी दुनिया वेख दी पईए चन शहर। इमरान बोलदा नहीं उच्ची बोल मेरे, सारी दुनिया वेख दी पईए चन। बच्चिया ने ठंड पाती मुसलमानों। वरका बिन नौफल फल तेरी मेरी मांग सैयदा खतीजा गई, इस चांदियां किते किते तुमा नहीं सुनिया जरा ध्यान नहीं, ये चन कदों दा चढ़िया है। सैयदा खतीजा आंदी है वे वरका बिन नौफल सुनो अपने चचा जात कोल गई है, ये कोल पहली किताब दा इलम है। कहंदी वे वरका बोलते सही, बस सही आवाज आ रही, की मसला बस चन सही है बिल्कुल। ये बाहरों साउंड मंगाया ना करो, ताड़ी मस्जिद का साउंड अपना ही बड़ा सोहना। हाँ सोहना है बिल्कुल, बाहरों मंगाने की लोड़ ही नहीं। जेड़े बाहरों मंगाने करने वो पैसे मौलवी नूं होर पा दिया करो विच। अल्लाह जानदा गल बड़ी मोटी, मैं प्यार कर जाना मुहब्बत कर जाना है। अल्लाह जानदा जिन्नी मुहब्बत है तेरा प्यार ना पड़ना है। वीरा चंद की गल शुरू की ना, अज मौजू यही है सारी दुनिया वेख दी पई है चन शहर। कदों दा चढ़िया मैं दसन लगा ही। वरका बिन नौफल दे कोल गई मां खतीजा, कहंदी मैं वरका मैनू ख्वाब आया है मेरी चोली च चन्न डिग्गा है, मेरी चोली च चन्न डिग्गा है, मैं वेख्या चन्न आया मेरी चोली च। वरका बिन नौफल कहंदा है खतीजा एदी ख्वाब दी तबीर इंज दी, एक वक्त आखिरी नबी आएगा अल्लाह तेनू उसदी बीवी बना देवेगा। वो चन्न जड़ा है मक्के चढ़ेगा सईदा आमना दे घर,
تے مدینے جا کے ڈیرے لائے گا. پترو کل سنو دھیان نال لہدا کرو انہاں نوں سارے نوں لہدا دے. چل پتر تو لہدا چن ادھر چل تو چن ادھر آ جا میرا چن چل ادھر. ساری تقریر تسا خراب کرنی. عمران وچ بہ انہاں دی تیرے کوئی بال نہیں سمجھ جاندے سارا دن ٹیوشن پڑھانا آیا تے سام انہاں نوں بھی ذرا. اللہ جاندا ہے گل بڑی وڈی ایمان تازہ وے. اللہ راضی ہوئے اس رس مل کے پڑھنا ہے. میرے نبی نو ماننے والو ورقہ بن نوفل نے بھی گواہی دیتی. نبی پاک دی بیوی سیدہ خدیجہ نو بھی خواب آیا. عرض کرنا چاہ رہے ہیں سنو ذرا دھیان نہ میرے نبی دے تذکرے کتے کتے ہو رہے نے. حضرت سلمان پارسی پہلے مجوسی نے ویرا انہاں جی اگ دی پوجا کردے نے. انہاں دے دل دے اندر تڑپ لگ گئی کہ میں حق دا رستہ پا لواں حق دی تلاش چ نکلاں. اللہ جاندا مسلمانوں امام الانبیاء نو ماننے والو میرے مدنی کریم آقا نو ماننے والو ودوحا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے ماں ذات دے کاجل والے نبی نو ماننے والو عزیزان من حضرت جناب سلمان پارسی اللہ جاندا وے ذرا دھیان کریا جے میرے نبی نو ماننے والو اے فارس دا رہن والا ہے اے اگ دا پوجن والا ہے. فانا جی مجوسی النسل ہے مجوسی اگ نو پوجدا ہے. ایک دن چ خیال آ گیا میں حق دا رستہ تلاش کراں. اے نکل پیا رستے چ راہب نال ملاقات ہو گئی. عیسائی ہو گیا راہب دی تابعداری کرن لگ پیا. راہب دے مذہب نو اختیار کر لیا. مجوسیت چھڑ کے عیسائی ہو گیا. راہب دی بڑی خدمت کیتی ہے. راہب کول بڑا علم ہے. عیسائی راہب ہے اے دے کول جناب جی رہن لگ پیا وے. عرض کرنا چاہ رہے امیر ایک دن راہب دی موت دا وقت قریب آ گیا. جڑے شگرد زیادہ پیارے ہوندے نے جڑے زیادہ استاد دے قریب تے خدمت گزار ہوندے نے استاد انہاں نوں گن وی بہتے دس جاندا وے. حضرت جناب سلمان وی بوڑھے ہو چکے نے جویں بزرگاں دیاں داڑیاں سفید نے. 200 سال دی عمر جناب سلمان دی ہو چکی ہے تے راہب دنیا تو چلا ہے. راہب کہن لگا سلمان تو میری خدمت بڑی کیتی ہے میں چاہنا تینوں زندگی دا ایک غم دس جاواں. میں ساری زندگی ایک نبی دی تلاش چ رہا ہے انتظار چ رہا ہے پر وہ نبی میری عمر چ نہیں آیا میرے وقت چ نہیں آیا. اگر تیری زندگی چوں نبی آ جائے تو انہوں منن چ دیر نہ کری. جناب سلمان نو حق دی طلب سی اور کچھ گرد ہوندا تے چپ رہندا. اسی ویلے طلب لگ گئی. قرآن بھی کہندا وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالُوا إِلَىٰ مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنكَ صُدُودًا. ساڈے گھر چ دین آیا ہے کدی قرآن ترجمے نہ نہیں پڑھیا. سانو ماں دی گود چ نبی محمد دا پیار مل گیا. اسی کدی نماز ترجمے نہ نہیں پڑھی اسی کدی درود ترجمے نہ نہیں پڑھیا کہ درود چ بندہ کہندا کی ہے لفظ سنیا جے جنوں حق دی تلاش ہوئے جنوں پتہ ہوئے میں حق لبنا ہے کہندا استاد جی کوئی نشانیاں دس دو کتھے آئے گا اودیاں نشانیاں کی ہون گی. کہندے نے سلمان او دی پہلی نشانی یہ ہوئے گی او کھجوراں والی بستی چاہے گا. کی نشانی دسی ساری دنیا ویکھ دی پئیے چند شہر مدینے چڑھیا سانو دوزخ ساڑ نہیں سکدی اساں کلمہ نبی دا پڑھیا. اللہ جاندا بڑا قیمتی جملہ ہے. میں دسنا ہے کہ میرے نبی نو اللہ پاک نے کیسی شان دیتی ہے. عزیزان من ورقہ بن نوفل بھی دسیا جی تیری جھولی چ چاند اترے ہے. ادھر بھی ویکھ نہ ذرا لفظ سنن والا ہے. راہب کہن لگا کھجوراں والی بستی چاہے گا. کہندے استاد جی دی دوسری نشانی کہندے دے دونوں کندیاں دے درمیان اللہ اسم محمد لکھے آئے گا. کہندے نے دی تیسری نشانی ہے انہوں کوئی صدقہ دے گا کھائے گا نہیں. انہوں کوئی صدقہ دے گا کھائے گا نہیں. کہندے نے دی چوتھی نشانی ہے جدوں انہوں کوئی گفٹ تحفہ ہدیہ دے گا تو قبول کرے گا. راہ فوت ہو گیا. سلمان انتظار چ رہے اتو ہجرت کیتی مدینے آ گئے. ادو مدینے دا نام سی یسرب.
یسرب دا مانا ہے بیماریاں والی جگہ. اتنے ایک نہر لنگتی سی نالا سیم جویں روئی نالا لنگتا ہے. اتنے جناب جی ہر ویلے بیماریاں ڈیرے لائے سی. سنو توجہ میرے ال بیماریاں ڈیرے لائے سی. نبی پاک آئے نا اللہ نے مدینہ منورہ بناتا. نبی پاک نے دعا کی تھی اللہ مکے چ اگر 1% برکت ہے نا ایتھے 2% پا دے. اللہ نے اپنے حبیب دی دعا دے برکت نال مدینے چ برکتاں دا ڈبل نزول فرما دیتا. اج بھی جا کے ویکھ لو مکے چیز مہنگی ہے مدینے سستی ہے. اج بھی ویکھ لو مکے مہنگی ملے مدینے سستی ملے. اتنے برکتاں بڑی ہیں. اللہ دے حبیب دی دعا ہے اللہ دا وعدہ ہے. قرآن کے اندر والا سوف یعطیک ربک فترضی تو ساکھ دیو اسا موڑنا نہیں اسا دل محبوب دا توڑنا نہیں. کملی والے محبوب نو ماننے والو اللہ نے اپنے حبیب نو راضی رکھیا میں. عزیزان من لاہوریو لفظ سنیا جے راہب کار جی فوت ہو گیا تے جناب سلمان اگے چل پے. اج مینوں کلمہ پڑھ کے دس تو پٹھے چوک تے کنی عمر گزارتی ہے نبی دا دین سیکھن واسطے تو کنے قدم چلے آویں. ذرا سوچتے سہی تو قرآن نو سمجھن لئی کنے قدم چل کے کدی مسجد آیا کدی سکھیا ہی مصطفیٰ دے بارے کہ میرے نبی نے کی سکایا تے کی دسیا. ساری عمر مولویاں تے کڑ چھڑی ہوں کہ مولوی بس دسن گے قیامت نو جے حضور نہ میلے ہو گئے نا تیرے تے کی منہ لے کے جائیں گا سونیا. تینوں سمجھن لی بھی ساڑھے کول ٹائم نہیں سی. ہر ایک محبوب کے لیے تم ٹائم نکالتے ہو ہر ایک دوست کے لیے تم ٹائم نکالتے ہو ہر عزیز واسطے ٹائم کرنے. ایک نئی ٹائم تے تینوں اپنے نبی دا دین سمجھن واسطے ٹائم. اے آپ صاحب تاڑے لاگے سمندر ہے ایک اپنی تی پڑھاؤ 3 خاندان سور جاندے. مولوی 2 کہندے نے میں 3 کہنا ایک اپنے گھر والا ایک سسرال دا ایک اگا اپنی اولاد دا. 3 گھر سوردے نے ایک تی نال 3 گھر. اینی دین دی عظمت ہے کہ ایک بچی پڑھا لا وہ 3 خانداناں نو کفایت کرے. ایک ماں پیو نو ایک سوریاں نو تے ایک اپنی ایجاد نو. میرے بچوں میرے دوستوں میرے بزرگوں ساڈا دین نال پیار رہ ہی نہیں گیا. سنیا جے راہ جناب جی فوت ہو گیا. سلمان چل پے کھجوراں لی بستی چان کے نوکری کر لی. یہودی دی نوکری کر دے پینے. ایک دن یہودی مالک پلے کڑائیں ایدے کول ایک بندہ آیا کہن لگا سنیا ہی کوئی ایتھے نویں گل ہوئی ہے. کہندے کی سنیا ہی کہتے کہ محمد نامی بندہ آیا ہے جڑا کہندا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم کہندے نے میں اللہ دا نبی بن کے آیا ہوں. تے جناب سلمان کھجوراں تار دے رک گئے زمین وال لائے اتر کے کہندے نے کون آیا ہے کتھے آیا ہے. مالک نے زوردار تھپڑ ماریا تو اپنا کم کر تینوں کی لگے کون آیا ہے. سلمان دیاں اکھاں ڈھل پیاں اکھاں چوں آنسو نکل آئے. کہتے نے ظالمہ تینوں کی پتہ ہے تیری نوکری کدے واسطے کردا پیا ہے. علامہ اقبال بولے جب پانچ عشق میں ہوتی ہے وہ جفا ہی نہیں ستم نہ ہو محبت میں کچھ مزہ ہی نہیں. کہندے نے جن کی خاطر آیا ہوں تم نے ان کی خاطر تھپڑ مارا ہے. جناب سلمان دی آنکھاں ڈول پیاں ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے. پڑھو ایک میں ہی نہیں ان پر قربان اے لفظ میں پڑھا گل نہیں تسی کلین تے بہ کے پڑھو گل نہیں. سلمان تھپڑ کھا رہا ہے
مصطفیٰ واسطے یہودی دی نوکری کیتی تے مصطفیٰ نو لبن واسطے اج مینوں سمجھ آئی پٹھے چوک تے لوگ کلمے دیاں قسماں کیوں چک لیندے کیونکہ انہاں نو کلمہ ملیا مفت وچ انہاں نو کلمہ ملیا ہے ماں دی گود وچ کلمہ جنہاں نو لبائی مار کھا کے او جان دے گئے پر کلمے دی قدر نہیں چھڈی 200 سال دی عمر ہے پہلے مجوسی ہے پھر عیسائی ہویا ہے پھر سلمان کلمہ پڑھن واسطے مدینے آئے کھجوراں والی بستی چ ڈیرا لایا نبی پاک دے انتظار دے اندر کدوں سونا اس بستی چائے تے میں انہوں نبی مننا بیٹا توجہ چپ کرو میں انہوں نبی مننا حضرت جناب سلمان سامنے کڑے نے جدو آنسو نکلن لگ پے ایک میں ہی نہیں ان پر قربان اور جے میں کدی ہوندا جناب سلمان پارسی کل تے میں شعر پڑھدا ہوں اساں کئی روپ وٹائے تیرے ملنے نو مجوسی سی عیسائی ہو گیا پھر مدینے آ کے نوکر بن گیا اے نہیں پتا سی یہودی دی نوکری کردیاں نبیاں دے سردار دی نوکری لب جانی ہے واہ لاہوری آؤ جڑا میں موضوع شروع کیتا تیرے دل چ تڑپ لا کے جاواں گا کنا مصطفیٰ نو پایا کیویں پایا ہے آندے نے تینوں پتہ ہے تے ایک نواں چن چڑھیا ہے اللہ جاندا مل کے پڑھنا ہے چن شہر مدینے چڑھیا اللہ جاندا مل کے ساری دنیا ویکھ دی پئی ہے چن شہر یا سن دوزخ ساڑ نہیں سکدی اساں کلمہ نبی دا یا بن کملی والے دا یار میاں بن کملی والے دا یار میاں کل پاک کلمے دا ہار میاں اینو دم دم نال پکار میاں اینو دم دم نال پکار میاں اے جڑیا نبی دے نال میاں اے کلمے نجی کڈی شان والا ہے اے جڑیا نبی دے نال میاں ساری دنیا ویکھ دی پئی اے چن شہر کڑیا سا مل کے میرا مرشد سونا عربی ہے میرا مرشد سونا عربی ہے او دے جان کوئی دردی ہے او دے جان کوئی دردی ہے ساری دنیا مرشد پڑھ دی ہے ساری دنیا مرشد پڑھ دی ہے اسا مرشد پڑھیا چن کے ساری دنیا ویکھ دی پئی ہے چن شہر مدینے یا کملی والے محبوب دا یار اکھاں ڈول پئیاں سلمان دیاں اچھا بھی ایمان نہ دسو 200 سال دی عمر چ تھپڑ وجے داڑھی چٹی ہوے بڑھاپا ہویا ہوے کھجوراں لاندا سونا جی سلمان کہندے نے یہودی آؤ تو کہنا کینوں کی لگے میں تے آیا ہی او دے واسطے ہاں تیری نوکری کرن کے لب جاوے وہ کھجوراں والی بستی چونے جناب سلمان پکے ہو گئے راہب نو کہندے تیرا خدا پلا کرے مینوں حق دا رستہ دکھا گئے پہلی نشانی تے پوری ہو گئی ہے کہ وہ بستی کھجوراں والی چاہے گا پہلی نشانی پوری ہو گئی ہے سنیا جے دھیان نال اللہ جاندا وے جناب سلمان تھوڑیاں جیاں کھجوراں مزدوری چ لئیاں تے جا کے آندے نے کیا پیش کروں تجھ کو کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا ہے اور یہ جہاں بھی تم ہم نے مصطفیٰ کو کیا دیا آج تک ہمارے پاس درود پڑھنے کا بھی ٹائم نہیں ہمارے پاس مصطفیٰ کی ایک سنت پہ عمل کرنے کا بھی ٹائم نہیں ہم کہتے برادری نہیں مانتی ہم کہتے ہیں دوست نہیں مانتے ہم کہتے ہیں ملہ نہیں مانتا بھئی یہ برات پہ بینڈ نہ بجاؤ بھئی میرے دوست نہیں مانتے بھئی چلے تو دوستوں کو دیکھنا یا مصطفیٰ کو دیکھنا ہے یہ کھجوریں لے کر جا کر کہتا ہے لو حضور میں آپ کے لیے یہ صدقے کی کھجوریں لے کر آیا ہوں
تو حضور نے کہا میں اس کو ہاتھ میں نہیں لگانا، اللہ نے محمد والے محمد پہ صدقہ حرام کر دیا ہے۔ ہم حلال حرام کھا کے کہتے ہیں اللہ معاف کر دے، مگر نبی حرام کے قریب بھی نہیں جاتا، کھانا تو درکنار، نبی ہاتھ بھی لگانا پسند نہیں کرتا۔ ہم کیا کرتے ہیں، ہمارے ہاتھ تو کوئی پرانا سا نوٹ آ جائے تو ہم نوٹوں کے اندر لگا کے اس کو چلانے کی کوشش کرتے، ہمارے پاس تو جیلی نوٹ آ جائے تو ہم اس کو چلانے کے لیے کئی پاپڑ بیلتے ہیں کہ کہیں نہ کہیں یہ چل جائے جلے۔ یہی 500 کا نوٹ کسی مزدور اینٹوں والے کے پاس چلے گیا جو صبح سے لے کر شام تک پسینہ بہایا ہے، شام کو اس کو کچھ ملا نہ تو قیامت کو کس کے سامنے جواب دہ ہونا ہے؟ کبھی تم نے سوچا ہے؟ تم تو برداشت کر جاؤ گے، مگر اگر کوئی مزدور کے پاس یہ 500 کا نوٹ چلتا چلتا چلے گیا اس کا کیا بنے؟ کبھی تم نے سوچا یہ فکر کی؟ ہم تو حرام کھا کر کہتے ہیں نا اللہ معاف کرنے والا، مگر جس کا ہم نے کلمہ پڑھا ہے وہ نبی کہنے نے میں ہاتھ لانا بھی پسند نہیں کرتا، دلیل دین لگا ہے۔ نبی پاک دا ایک بچہ ہے انہاں دی دوترا ہے نا انہاں دا امام حسن رضی اللہ تعالیٰ عنہ ہے، اے نبی پاک دا دوترا ہے۔ ایک دن کھیڑدا مصطفیٰ دے کول آیا، بیت المال دیاں کھجوراں پیاں نے، نبی پاک دے بچڑے نے انج پھڑ کے تے کھا لئی۔ نبی دے یار ویکھدے پینے، اپنی اپنی انگلی ڈالی حلق اندر، کیا کخ نکال میرے بچے، کخن نکال، انج باہر کڈی۔ یاراں کیا سونے بچے چپ کراؤ، بچیاں نو بڑی سنجیدہ گفتگو ہے، ذرا لفظ سنو، میں بڑا لفظ چاہنا تاڑے دل چ اترن، درد نال اترن۔ حضور نے انگلی ماری، سنو اپنے بچیاں نو بچہ بچہ کہہ کے ڈکیت بنوانے والوں، اپنے بچیاں نو بچہ بچہ کہہ کے کھوتا کٹنگ کروانے والوں، اپنے بچیاں نو بچہ بچہ کہہ کے انہاں دا بچپن برباد کرنے والوں، ان کا لڑکپن برباد کرنے والوں، ان کی جوانی برباد کرنے والوں، بچہ بچہ کہہ کے ٹی وی تے بٹھانے والوں، بچہ بچہ کہہ کے نیٹ دا کنیکشن لگوا کے دینے والوں، بچہ بچہ کہہ کے اپنے بچوں کی تربیت برباد کرنے والوں۔ یہ ہے تربیت محمد مصطفیٰ دی۔ میرے نبی کریم نو پیار کنا ہے، کہندے نے جنہ میری بیٹی دے بچیاں نو دکھ دیتا، میری فاطمہ نو دکھ دیتا، گویا انہیں میں محمد نو دکھ دیتا۔ اینا پیار بچیاں نو حضور نو، اینا دوتیاں نو پیار، پر جتھے مسئلہ شریعت آیا ہے اوتھے نبی نے ننگی تلوار بن کے دکھایا ہے۔ حضور نے فرمایا بیٹا نکال، یاراں کیا سونیا بچہ ہے، فرمایا آپ کی نظر میں بچہ ہے، آنے والے لوگوں کی نظر میں یہ شریعت ایک ڈھال ایک دلیل بن جائے گی کہ نبی کے نواسے نے صدقہ کھایا، ہم کھا لیں گے تو کیا ہوگا؟ کہا یہ مال کسی کا ہے، نہ میرا حق نہ میری آل کا حق ہے، یہ صدقے کا مال ہے، یہ میری امت کا حق ہے۔ جو نبی اپنی امت کا حق نہ آپ کھائے نہ اپنے بچوں کو کھانے دے، نبی نے نکال دیا۔ سنو اللہ نے شریعت بنا دی، نکال دیا۔ ایتھے جنہیں پاکستان چ تھوک دے صاحب نہ چھاہ نے نا، انہاں شاہاں جو مرضی کھوا لو، کدی پوچھیا ہی نہیں انہاں بھئی یہ صدقے دا تے نہیں کھا، جو مرضی کھوا لو تانوں پوچھن گے نہیں۔ سید تے وہ ہے نا جو اپنے نبی کی ادا پہ عمل کرے کہ میرے نانے نے کہا تھا یہ صدقہ ہے، میں اس کو ہاتھ لگانا بھی پسند نہیں کرتا۔ بھئی کہاں سے یہ سید ملے گا ایسا؟ کتوں ملے گا سید؟ ساڑھے ملک دا ایک وزیر سید سی، وہ حاجیاں دا مال کھا کے ضمانت تے اس ٹائم، وہ بھی سید ہے۔ ایک اور سید ہے، ہاں جی وہ ایک اور سید ہے، وہ شاہ محمود صاحب کہتے ہیں 400 مندر ہم نئے بنائیں گے، جو پرانے ان کے پڑے ہیں نا ان کو نئے بنائیں گے، ٹیمپل اور گردوارے سجائیں گے۔ اور پھر آگی بات جو کہتے ہیں مندر گردوارے ہم ان کو جناب جی پیارا کر کے لوگوں کو پیش کریں گے۔ بھئی تمہارے گردوارے تو مندر تو چلو بن جائیں گے،
یہ حاجیوں کی سبسڈی کو آپ کو کیا درد ہوئی تھی؟ مکہ مدینہ ویکھن والے والی کوئی سبسڈی نہیں، اقلیتاں واسطے ساری سبسڈیاں نے۔ ابھی سمجھ جاؤ یہ حکومت کن کو سہولیات دینے کے لیے آئی ہے، ابھی سمجھ جاؤ، ابھی سمجھ جاؤ، ابھی نہیں سمجھو گے تو کب سمجھو گے؟ اگر غیر مسلموں کو پاکستان میں اتنی سہولیات دی جا رہی ہیں تو ہم 97% ہیں، ہم مسلمانوں کا کیا قصور ہے کہ ہمیں حج پہ بھی سبسڈی ختم کر دی ہے؟ ہمارے کئی بروں نے حج نہیں کیا، وہ کہتے ہیں ہمارے پیسے تھوڑے ہیں، حج ڈبل ہو گئے۔ کتنے ٹیچر ریٹائر ہوئے میرے دوست، انہوں نے بولا ہم نے پیسے رکھے تھے حج کے لیے، مہنگا ہو گیا ہے، اب ساری زندگی حج پہ جا ہی نہیں سکتے۔ اچھا میں آپ سے ایک بات کرنا چاہتا ہوں، ریٹائرمنٹ تو بعد بندے دی عمر کنی کو رہ جاندی؟ 3 سال 4 سال 5 سال 10 سال اینے کو رہندی ہے۔ وہ بھی شوگر دا مریض کوئی ہو جاندا ہے، کوئی بلڈ دا۔ مینوں دسو ایک حکومت اللہ نو جواب دینی ہوئے گی، ریاست نے غریباں دی مدد کیتی ہے، ہاں جی، مگر اسی سارا شریعت حج تے پاتا ہے جی، حج صاحب استطاعت تے فرض ہے گئے تے لہذا جناب جنہیں جانا ہے اپنے پیسے نہ جائے، حکومت کو دوے تے پھر آ گردوارے تے اے مندر بھی وہ آپ بناؤن، اسی اپنا پیسہ کیوں اتھے لائی؟ سارے اپنا بناؤن، اسی اپنی مسجداں آپ بناؤنے وہی بناؤن، سارا خرچ کرن۔ حکومت پاکستان کا پیسہ اگر اقلیتوں پہ لگ سکتا ہے، ہمارا ٹیکس ہے نا وہ 3% پہ لگ سکتا ہے، ہم کہتے ہیں ہم امیروں کا پیسہ ٹیکس والا غریب حاجیوں پہ خرچ ہو تو اس میں کون سی قباحت ہے؟ مگر نہیں، ناصر مدنی اصلاح معاشرت روز بولتا ہے۔ تم نے شاہ محمود قریشی کا بیان سنا ہے کہ نہیں سنا؟ اس نے بولا نہیں بھی 400 کتنے 400 ٹیمپل، اب اتنے بیٹھے ہو، ذرا غور سے دیکھ لو کہ یہ پاکستان سے کیا ہو رہا ہے۔ بیٹا بیٹھ جاؤ، مسجد واسطے تے NOC بھی نہیں نا، جاستی نہیں، ہاں جی، جڑا بنیا ہی مسجداں واسطے سی ملک، اوتھے مسجد بنانی مشکل ہے، اور اللہ جاندا مندر گردوارے سجانے بہت آسان ہو گئے۔ کیا یار پاکستان میں ہو گیا؟ اللہ جاندا ہے ویرا ذرا دھیان۔ ناصر مدنی سب تو پہلے بیان دیتا ہے کرتارپور بارڈر کھولیا، بالکل ٹھیک ہے، اقلیتاں نوں حقوق دینے چاہیے، سہولیات دینی چاہیے، بالکل ٹھیک ہے، اقلیتی عبادت گاہ دی حفاظت بھی کرنی چاہیے، مندر دی بھی، گردوارے دی بھی، گرجے دی۔ ہم کہتے ہیں ہمارے نبی نے کہا ہے کہ ان کی حفاظت کرو، پر ہم یہ بھی کہتے ہیں کہ جو 97% مسلمان ہیں ان کی عبادت خانے کو بھی کوئی سہولیات دو، کرو مساجد کی بجلی فری، پھر ہمیں پتہ چلے تم مدینے کی ریاست بنانے نکلے ہو، یہ 1.25 سال میں تم نے مذہب کے لیے مشکلات پیدا کی ہیں، تم نے اقلیتوں کے لیے آسانیاں پیدا کر دی، مذہبی لوگوں کے لیے مشکلات ہیں، آئے دن کوئی نہ کوئی مولوی جیل چندا ہے، ہوندا ہے کہ نہیں ہوندا؟ بولو تو آئے دن کوئی نہ کوئی مولوی جیل چندا ہے۔ مگر ایک بات یاد رکھنا حکمرانوں، میری یہ بات لکھ لو، جب تمہارے پاس کرسی ہو، جب تمہارے پاس اپوزیشن ہو، جب تمہارے پاس مال ہو، جب تمہارے پاس اقتدار ہو، جب تمہاری سین کام کرتے ہوں، تو یہ ایک لفظ ضرور یاد رکھنا، یہ درویش کا لفظ ہے، لکھ لو، یہ وقت بھی گزر جائے گا۔ اونچی بولو، یہ وقت بھی، یہ کسی کے ساتھ نہیں رہا، مگر کامیاب وہ حکمران ہوگا جس نے محمد عربی کے ساتھ وفا کی ہوگی، جس نے دین کے ساتھ وفا کی ہوگی، وہی کامیاب ہوگا۔ لکھ لو، حضرت نبی سلمان کہندے نے سانو حق ملے ہے گھر چوں، تائیں تے قدر نہیں۔ سلمان نو پوچھو دین کیویں ملیا ہے؟ حضرت جناب سلمان فارسی کہندے نے اے مرکز ابن ابن حنبل ایویں نہیں بنیا، اینو سجا کے صرف اس کام لئی سجایا ہے کہ تے نبی دا دین لوکاں نوں لبے، اس لیے اج موضوع شروع کیتا ہے۔ حضرت جناب سلمان فارسی سامنے کھڑے نے، سنیا جے کہندے نے سونیا میں صدقہ لے کے آیا ہوں۔ صدقے دیاں بھی 2 قسماں، ایک انسان جڑا ہے، سن لو،
जिस तरह हकीका करता है ना, हकीका या इस तरह का मन्ने भी मैं आ काम हो गया सदका करांगा, वो अपने ते नहीं लाना, उच्ची बोलो अपने ते आप नहीं खाना। एक सदका हकीका है सुन्नत है, मगर अल्लाह के हबीब ने कहा एक घर वाले भी खा सकते हैं और बाहर वाले भी खा सकते। ये शरीयत नबी दी शरीयत नूं मनना पै। लफज सुनिया जरा ध्यान नाल मेरे वीरा, तुम भी ध्यान नाल सुन लाओ। कहते ने दूसरी निशानी भी पूरी हो गई। नबी पाक ने की कहा कि मेरी जात ते मेरी आल ते सदका हराम है। लफज सुन लो, फरमाया मैं सदका नहीं खांदा ना मेरी आल खांदी है। तर्जमा सुन लो ध्यान नाल, मैं शेर पढ़ लगा है। अल्लाह की जिस्म जिनकी हर हर अदा सुन्नत मुस्तफ़ा, ऐसे लोगों पे लाखों करोड़ों सलाम। नबी दा बोलना शरीयत, हर फेल शरीयत है। ने तीसरा दिन आया, थोड़ियां जी खजूर मजदूरी च लियांदियां, आंदे ने सोने मैं गिफ्ट लैके आया, हदिया लैके आया। मेरे नबी ने बिस्मिल्लाह करके कबूल किया, आप भी खादा यारां नूं भी खवाया। हदिया लिया करो, दिया करो, तोहफा दिया करो, तोहफा लिया करो। पहले वक्तां च माइयां ना सालन घर च गोश्त पकना ना ते कौली च पा के आखना नाल दे घर चाची घर दे, मासी घर, हमसाई घर, ते वो भी एडे नस्ली हुंदे सी, भांडा खाली नहीं सी घलदे। जो गोभी पक्की होनी, सालन पक्का होना ना, वो कौली च पा के घल देना कि साडे घरों वसदे घर भांडा खाली ना जाए। हुण भांडा भी रख लेंदे। तुसीं वेख लो, अक्सर ब्याहां शादियां दे भांडे गायब हुंदे नहीं कि कोई चीज़ घल दो, भुल जाओ तो भुल जाओ बस। पुत्र चुप कर गुफ्तगू सुन, मैं सच्ची गल की। उदों लोग बड़े नस्ली सन, वस दे घरां च कदी कोई खाली नहीं मुड़िया। अपनी चीज़ दे के लोग खुश हुंदे सी, चलो असी भाई लून ना गुजारा कर लांगे, तुसी लै जाओ। एनू ही मुसलमान ही कहंदे सी, एनू इस्लाम ने कहा सी भी अपना बिगाड़ के मुसलमान दा सवारना, इनू ही सिला रहमी कहंदे सी, इनू जज्बा हिसार कहंदे सी। हुण कलमा पढ़ के दसो, एक फ्रिज नूं कोई दूजी दरानी जठानी दा बच्चा हथ ला सकदा? उच्ची बोलो नहीं। मैं तुहानूं मिसाल देन लगा। सारा दिन बच्चे फ्रिज नाल लमके रहन, मां कुछ नहीं कहंदी, हत्थी तोड़ देन कुछ नहीं कहंदी, गेड़ तोड़ देन कुछ नहीं कहंदी, कौले बाहर सुट देन कुछ नहीं कहंदी। जूनी दरानी जठानी के बच्चे ने हथ लाया नहीं फ्रिज नूं तो उस वे मर जाए, फ्रिज सारी खोचल हो गई, गैस ही सारी खारज हो गई। जेड़ी कौम फ्रिज नूं हथ ना लाउण दवे, मैनूं कलमा पढ़ के दसो उन्हें नाल दे घर खबर की रखनी। जेड़ी अपने खानदान नूं फ्रिज नाल हथ ना लाए, उन्हां कश्मीर वालियां दी की मदद करनी। जेड़ी कौम अपने घर च तौलिया नहीं दूजे नूं फड़न देंदी। आ मुंडे लड़ पैंदे ने, आपने मेरा टावल को पकड़ा, लड़ पैंदे ने घरां च। क्यों लड़दे ने कि नहीं लड़दे? ओए साडे वक्तां च एक साबन हुंदा सी, मैं बचपन गुजार दी गल दसां, एक साबन वाशरूम च पिया सी ते सारे भरा सी नहाउने सां, कदी किसी ने नहीं सी कहा तू मेरा साबन को लाया कि तू को मेरा लाया। आ हुण ही वखरा स्यापा पिया है, टिशू वखरा, टावल वखरा, बोलो शैंपू वखरा, बुरश वखरा, देखो हर शै वखरी, ताइयों ते बरकतां उड्डियां। जो तेरे नबी ने कहा भी अल्लाह किसी नूं किसी दी बीमारी लाउंदा, चलिया तेनू डॉक्टर प्यारे ने या तेनू मदीने वाला प्यारा? जो तेरे नबी ने कहता, सही बुखारी च हदीस है, अल्लाह मुतअद्दी बीमारी किसी नूं लांदा, किसी दी बीमारी किसी नूं नहीं ला। ने ना उसका तौलिया इस्तेमाल किया, मैनू कोर्ट चल जाना। चलियो खुदा वास्ते। अच्छा चलो मैं तुहानू गल दसदा, इन्नी दुनिया शेपां कराउंदी शुरू तो। अज फुटपाथां ते मैं वेखे सी बाबे बैठे हुंदे सी ते रोज़ उस तरह चमड़े नाल इं करके तो उन्हें शेपां करनियां। उदों कौम ते नहीं मरी, उन्हां दी उमरां भी बहुतियां सी, फिट भी बहुते सी। अज जिन्ने हुण मिलन वाटर वाले आ गए ने, नैसले वाले, इंज कसम इंज अटैक हो जाता है। सच्ची गल कर, मेरे को सीधियां गल्लां हुंदियां। और लोगों लिख लो, जदों आनी है ना सेहतमंद नूं भी आ जानी। बोलो जदों आनी है, ये बीमारी तो एक बहाना है। बोलो ये बीमारी तो एक बहाना। जब खत्म होनी ना उम्र,
اب دیکھو نواز شریف کو کسی پیسے دی کمی ہے تے بیماری ختم کر سکیا نہیں کر سکیا، اور کسی دی بیماری تے خوش ہونے والا بندہ اللہ دے عذاب نو دعوت دیندا ہے. کسی دی بیماری تے سیاست کرنے والا یا خوش ہونے والا، بیماری کسی نو بھی آ سکتی. اچھی بول بیماری. توجہ بھئی میرے بچوں چپ کر گفتگو سنو، بڑی قیمتی گل سی. حضرت جناب سلمان کنور رضی اللہ تعالی تحفہ لے کے گئے نبی. تسی بھی تحفہ دیا کرو. کسی نے پرفیوم دیتا، کسی نے جیب دے وچ کوئی لوکڑ پیا، مندری پئی، کوئی شے بندے دی پئی ہے، اضافی پئی، سٹڈ پے نے گھر چ استعمال نہیں، بندہ کہ چلو جی یہ آپ کو گفٹ ہے آپ استعمال کریں. کوئی جوتے 2-3 ود پے نے نا، کسی اولڈ ہاؤس چلے جا کرو. میری گڈی چ جوتے رکھے کسی نے، کہندے جی اتھے یتیم خانے دے دیا جڑا بنایا. یعنی کوئی اضافی چیز گھر چ نہ رکھے. کئیاں بندیاں دی میں سیپ لماریاں بھریاں ویکھیاں، کپڑے ٹنگے نے سال چ ایک وار ہی پاؤندے، مڑ کے انہوں ہاتھ بھی نہیں لاؤندے. چلے او کپڑے کسی ضرورت مند نو دے دے، سال چ 6-10 وار انہیں پالے نا، سمجھ تیرے نجات واسطے کافی ہو جائے گا. اسی یہ کام کردے ہی نہیں. ساڈے گھراں دے وچ ویکھ لو سکیاں روٹیاں کنیاں پئیاں ہوندیاں، او کام والی نو کہنے تو ویچ نہیں لے جا کے. تے اللہ دی قسم اوہی اسی کہیے نا بھی یہ روٹیاں 4 نے تے نال دے گھر سالن پا کے تے ایک روٹی پھڑایو، وہ کدی سکے گی نہیں. نالے محبت ودے گی، تینوں ڈاکا پوے گا، نال دے گھر تیرے تے جان دین تک جان گے کہ نہیں بھائی یہ گھر دا نمک کھادا. ہن ڈاکا پیندا نال دے آندے نے ہور لٹو. سچی گل کر رہا میں، سیدھی گل کر. وہ دی وجہ کی اسی انہاں واسطے زندہ قبرستان. اچھی بولو اسی انہاں واسطے زندہ زندیاں دا قبرستان. چلیا قبراں والے نہیں کسے دے بارے کہندے جیڑی مرضی قبر تے پیر رکھ کے لنگو، کدی نہیں کسے وائی ماری یا کر ہے چودھری ستا ہے، کدی نہیں کسے کیا. تے اے جے محلے چ کسے دے گھر کوئی ڈاکا پوے تے نال دا گھر اٹھے ہی نہ تے سمجھو قبرستان ہی نا. قبرستان کسے نو کہے دا کوئی درد ہی نہیں، سوچ ہی نہیں، فکر ہی نہیں. نبی پاک نو کتنی فکر ہے. حضور نے فرمایا سلمان اور کیا دیکھنا چاہتے ہو. نبی پاک پھر بڑے دنا سن تے قریب ہو کے ویدا پیا مصطفیٰ نو قریب ہو کے تے کی کہندا ہے زبان نہیں بولی وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ. اللہ جاندا میرے نبی ویکھدے پے نے سلمان کی کہنا چاہندا ہے. آپ کچھ ویکھنا چاہندا ہے نبی پاک دے قریب قریب ہوندا ہے. تانوں کوئی 2 وار بندہ ویکھے بندہ پوچھ لیندا کہ نہیں انہوں کہ یار تو ایڈی میری غور نہ میرے ال کی وین، یا 2-3 وار بندہ اگوں لنگے تے پوچھ لیندا یار خیر ہے تو میرے اگوں 2-3 وار لنگے، پوچھ لیندا نا. موقع ٹائم جو نہ جانے خطیب کا دائے، جیڑا مرض نہ دسے طبیب کا دائے، جیڑا دلاں چ نہ وسے حبیب کا دائے، جیڑا رمض نہ سمجھے او ساتھی کا دائے. سنو ذرا دھیان نہ گل بڑی وڈی ہے. آپ فرماندے نے سلمان کچھ ویکھنا چاہنا ہے. آندا ہاں کملی والیا ویکھنا چاہنا ہے. میرے نبی نے کپڑا ہٹایا، مور نبوت نظر آئی، اللہ اسم محمد. کہندا سونیا کلمہ پڑھاؤ تے مسلمان کر لو. جناب سلمان پارسی کلمہ پڑھ لیا، 4 نشانیاں ویکھیاں، کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. اللہ جاندا میرے نبی دا مرید بن گیا. کہنا جی بڑے پیار نہ کہن لگا ساری دنیا ویکھدی پئی اے چند شہر مدینے، ساری دنیا ویکھدی پئی اے چند شہر. میرے بچے پڑھ دے پینے جے تسی ایماندار نے سارے کرا پڑھ لو مینوں ٹھنڈ پہ جائے گی. یہودی کتھوں جناب اعلیٰ کیا راہب نے کیا جا عیسائی میں ضرور ہے پر آخری نبی آن والا ہے تے آئے گا کھجوراں لی بستی وچ. راہب کتھوں نبی اعلیٰ دسیا تے کتھوں سلمان چلے. میرا اج اسی زبان نہ گواہی پا دیے ساری دنیا ویکھ دی پئی اے چند شہر
چڑھیا سن دوزخ ساڑ نہیں سکدی اساں کلمہ نبی دا یا بن کملی والے دا یار میاں بن کملی والے دا یار میاں کل پا کلمے دا ہار میاں اینو دم دم نال پکار میاں اے نال نبی دے جڑیا ساری دنیا ویکھ دی پئیے چن شہر مدی چڑھیا ساڈا مرشد سونا عربی ہے میرا مرشد سونا عربی ہے او دے ورگا کوئی نردی ہے او دے ورگا نہ کوئی دردی ہے ساری دنیا مرشد پھڑ دی ہے ساری دنیا مرشد پھڑ دی ہے عارف صاحب ساری دنیا مرشد پھڑ دی ہے حافظ احمد اللہ صاحب ساری دنیا مرشد پھڑ دی ہے عمران ساری دنیا مرشد پھڑ دیئے مدنی مرشد پھڑیا چن کے ساری دنیا ویکھ دی پئیے چن شہر مدی اسا مرشد پھڑیا چن کے مل کے ساری دنیا ویکھ دی پئیے چن شہر سنڈ پاتی جے سجنوں سلمان نو حق ملیا تے کنیاں تکلیفاں تو بعد سانو نبی پاک مل گئے ماں دی گود چوں تے اسی حضور دی قدر کی کیتی نہ ساڈا اٹھنا مصطفیٰ ورگا نہ بیٹھنا مصطفیٰ ورگا نہ چلنا مصطفیٰ ورگا نہ دیکھنا مصطفیٰ ورگا ہاں نعت پڑھی جائیے نا ہونے ہی کہ نبی پاک ورگا کوئی نہیں تو سارے سبحان اللہ کہی جان وہ چلیو تیرے نبی نے ایک کردار پیش کیتا سی امت دے سامنے اچھا بھی نبی پاک نو کو نیکیاں کرن دی لوڑ سی جڑا خود ہی غلطیاں تو پاک پیدا ہوئے معصومن عن الخطا نبی ہے پر حضور نے جتنے نیک عمل کیتے نے اپنی امت نو دکھایا کہ تسی انج دے بن جاؤ جتوں لنگو گے تانوں ویکھ کے لوکی کلمہ پڑھن مگر اسی اس طرح دے بنے ہی نہیں سنیا جے کنہ دا کردار اللہ جان دا گل بڑی وڈی ہے دھیان کریا جے میرے نبی کریم نو ماننے والو ذرا دھیان کریا جے نبی کریم دا کردار کیسا ہے صدقے جاواں دھیان نال کاف کندیاں منزلاں پہلیاں سن تے جدوں میرے محمد دی لوئی ہوئی سی رب لکھ دیتا ختم رساواں لتاں دا مٹی آدم دی ادوں اجے گوئی ہوئی سی سمسام اس مٹی نو پانگ لگے مدنی اس مٹی نو پانگ لگے جڑی مدتاں دی اگے ہی موئی ہوئی سی تے آیا سارے جہان دا چن بن کے جدی وچ بائبل پیشی گوئی ہوئی سی تے مکے چن چڑھے آؤ جگ لو ہو گئی تے سونا کفر دی رات مکان نہ آیا ڈبیا شرک دے پار سن پجاریاں نو تے سونا توحید دا رستہ دکھان آیا شرک چ ڈبیا نو ایک دا رستہ مصطفیٰ نے بکھایا اللہ کی قسم اٹھاتا ہوں اگر محمد کریم نہ آتے تو ہم نے بھی کہنا تھا بجے رنگے بلی ہنومان کی جے اور گاں دے تھلے ہاتھ کر کے پیشاب پینا سی ہونتے تو مسلمان دا مسلمان جھوٹا نہیں نہ پینا تے تو شکر کر نبی دا کلمہ پڑھیا ایڈا وڈا متکبر تو بنیا پھرنا نا یہ میں نے برتن استعمال نہیں کرنا یہ چمچہ استعمال نہیں کرنا یہ میں نے پلیٹ استعمال نہیں کرنی اس میں مسلمان نے کھایا اس نے میرے نوکر نے کھایا اس میں فلاں نے کھایا یہ میری بیوی نے کھایا میں بیوی کا جھوٹا نہیں پی سکتا بھلے تو جوج مجوج دی نسل چوں نا تیری نسل ہو رہے ہاں جی یہ تمہاری آکڑ ہے نا اگر کملی والا تمہیں کلمہ نہ ان کے بتاتا تو تم نے گائے کا پیشاب پینا تھا یہ تو حضور کی اللہ پاک نے رحمت کی کہ ہمیں نبی عطا فرمائے اور آخری نبی نے پتھر کھا کے میرے تک کلمہ پہنچایا
ترجمہ میں ایسے کرتا ہوتا ہوں حضور کی اللہ جانتا نبی انسا جہاں میں نہیں آیا نہ آئے گا. مل کے پڑھ لو نبی انسا جہاں میں نہیں آیا نہ گا. امتی تجھ سا زمانے میں نہیں آیا نہ آئے گا. کردار ان سا نہ کہیں دیکھا نہ کوئی یہ دکھلائے گا. حضور جا رہے ہیں کملی والے محبوب نے فرمایا پترا رستے چ پتھر ملے پاسے کرنا ہے, کانٹا ملے سائڈ تے کرنا ہے. رستے نو صاف رکھنا ہے, رستے نو میرے بھائیوں لکھ لو. بڑی قیمتی بات کرنے لگا. اگر عمران خان صاحب نے یہ کلین پاکستان منصوبہ شروع کیا تھا تو یہ اپریشیٹ کرنا چاہیے, اس کو اس پہ خوش ہونا چاہیے کہ یہ پاکستان صاف رکھنا ہاف ایمان ہے. بولو کیا ہے؟ ہاف ایمان. کوئی بھی حکمران اچھا کام کرے اس کی تعریف کرو, اگر کوئی برا کرے تو اس کی تردید کرو. ہاں جی, آئینے جوان مردہ حق گوئی بے باقی. ہاں اللہ دے شیرانو کسے میدان چ بھی ربائی نہیں ہوتی. میں لفظ کہنے لگا اگر انہیں کہتے ہیں کلین پاکستان تو انہوں یہ منصوبہ جاری رکھنا چاہیے, یہ عمل تیز کرنا چاہیے کہ پورا پاکستان صاف ہوئے, گندگی نہ ہوئے, مچھر نہ ہوئے. بولو گندگی پاکستان صاف ہو. یہ بڑا سونا لفظ سنیا جے, بڑی قیمتی گل ہے. بس یہ بندہ ناکام تاد ہویا ہے, انہیں اپنے وزیران دی زبان نو نہ لگام نہیں پائی. ساڑی وہ پھپھی فردوس عاشقوان آندی ہے مٹر 5 روپے کلو. ادھے بندے اپنی بڑیاں لڑن دے نے بھی تو ساڑے کل 200 لے آیا, تو 50 کلو مٹر لے آندے. یہ تے قسمیں بی بی طلاقاں دوان والی سچی گل. تے وہ ایک وزیر امترا اٹھیا ہے, وزیر خزانہ, امپورٹڈ مال. وہ کہتا 17 روپے کلو ٹماٹر ہے. 17 روپے بلے یہ جاپانی پھل نے, جاپانی پھل بھی 100 روپے, تو ٹماٹر 300 روپے لبن دیا ہے تو 17 روپے کئی ہوندے. پر اللہ کی قسم اٹھاتا ہوں یہ قوم یوتھ جو ہے نا, یہ جو پی ٹی آئی کے جوان ہیں, ان کو ایسے وزیر چاہیے کیونکہ یہ حساب بڑا کرتے تھے, کیلکولیٹ بڑا کرتے تھے. اب کیوں نہیں کیلکولیٹ کرتے؟ اب فرشتے کی حکومت ہے, تم تو بڑے جمہوری لوگ تھے, اپنے وزیر اعظم پہ کیوں نہیں تنقید کرتے کہ پٹرول اتنے کا ملتا ہے تم کو اتنے کا دیتے ہو؟ اب کہاں مر گئے ہو؟ کہاں تمہاری غیرت مر گئی ہے یوتھیو؟ کہاں گئی تمہاری غیرت؟ تب تو پورا پاکستان بدنام کرتے تھے, یہ ہو گیا وہ ہو گیا, اب کہاں گئے تم؟ تم بھی چمچے ہو جیسے نون لیگ کے پٹواری نون لیگ کے چمچے ہیں, تم پی ٹی آئی کے عمران خان کے چمچے ہو. بس وہ جو ٹھیک کہے گا وہ ٹھیک ہے, جو وہ کہیں گے, مگر مولوی کسی کے چمچے نہیں. یہ محمد عربی کے نوکر ہیں, جو غلط ہوگا اس کو غلط کہیں گے, جو ٹھیک ہوگا اس کو ٹھیک کہیں گے. کہو انشاءاللہ ہاتھ کھڑے کر کے یہ اسلام. اسلام نے یہی تعلیم دی ہے کہ جس میں بڑائی دیکھو اس کو روکو. صحابہ نے کہا یا رسول اللہ اگر طاقت نہ ہو, فرمایا زبان سے روکو, زبان سے طاقت نہ, ہاتھ سے روکو, ہاتھ سے طاقت نہیں, دل میں برا جانو, یہ تمہارا ایمان بچا دے گا. دل میں. اس لیے آپ کو میری یہی تعلیم ہے کہ پارٹی بازی مت کریں, ملک کا سوچیں, جو بھی کوئی ملک کے لیے بہتر کرے آپ اس کا ساتھ دو. بولو آپ اس کا. مگر یہ پاکستانی قوم ایڈی امتری ہے, 40 لاکھ دی گڈی تے بہ کے نا, 80 لاکھ دی گڈی تے بہ کے تے اگے نمبر پلیٹ MNA دی لا لن گے کہ بھائی 20 روپے نہیں اسی دے سکتے. فقیر وچ بیٹھے نے, کوئی لولا ہے, کوئی لنگڑا ہے, کوئی انا ہے, کوئی کانا ہے, کوئی بولا ہے. ہاں جی 80 لاکھ دی گڈی چ بہ کے تے اپنے ملک نو 20 روپے ٹیکس نہیں دے سکتے. ہاں دوجیاں کو لین گے. کلمہ پڑھ کے دسو انج ہو رہا کہ نہیں ہو رہا؟
میں تے مینوں تو کوئی بندہ کہے نا آپ پوچھو عمران نو کہ نہیں جی رہن دے، وہ بندے جانتے ہی ہوں نا مینوں، تو میں کہنا نہیں یار مینوں اللہ نے کروڑ دی گڈی دیتی، میں 20 روپیے نہیں ملک نو دے سکدا، اس سڑک دے اتوں تو میں لنگنا تے 20 دواں گا تو سڑک بنے گی نا۔ اپنا ذہن انج دا بناؤ کہ میں کہنا ہے کہ کار والوں 100 روپیہ ٹیکس لاؤنا چاہیے، جڑے ٹول پلازے تو لنگن 100 دین۔ ہاں جی، جڑا اللہ تانوں 80 لاکھ دی گڈی دے سکدا 100 روپیہ پرچی نہیں تسی دے سکتے، اتنے 11 چ بہ کے تے 20,000 دیاں سگٹاں پھونک جاندے۔ ہم نے امریکہ سے سگڑ منگایا سگار، ہاں جی 11 چ بہ کے 20,000 دیاں سگٹاں پھونک جاندے، تے اپنے ملک دی سڑک تو لنگنا ہے تے جناب جی 20 روپیے نہیں دینے۔ جب کر بچے دھیان کر گل سنیا کرو، کلمہ پڑھ کے دسو بھائی یہ ملک دے فائدے دی گل کیتی یا نقصان دی کیتی؟ آن موٹر سائیکل والے نے یہ بیچاروں فری لنگن دی اجازت تے لنگن، موٹر سائیکل والے بیچاروں دا اپنا تیل پورا نہیں ہوندا، اور ایڈے اس حکومت تو دکھی نے، اگے سٹارٹ رکھ کے گلاں کرتے سی، ہن بند کر کے گلاں کرتے ہیں۔ اگے موٹر سائیکل سٹارٹ کھڑی ہوندی سی جتھے مرضی تر پھرندے سی، بولو ہیں جی سی نا، ہن بند کر کے گلاں کر، ہن تے اشارے تے بھی کئی بند کر لیندے نے، اشارہ 2 منٹ دا ہوے اوتھے بھی بند کر لیندے، کمران کرتے ہیں کہ نہیں کرتے موٹر سائیکل تے۔ پر ویرو میں تانوں اج لکھ کے گل دے سکدا ہے، تبدیلی پاکستان چ کوئی حکمران نہیں لیا سکدا، جب تک ساڈے ایمان چ تبدیلی نہ آئی پاکستان چ تبدیلی نہیں آئے گی۔ ساڈا ایمان ہے کہ اسی جناب اللہ دے پابنداں، جدو بندہ بجلی چوری کرن لگے سمجھے میرا اللہ مینوں ویکھ رہا ہے، انشاءاللہ کرپشن ہوئے گی نہیں، بجلی مہنگی ہوئے گی نہیں۔ جدو اسی تیار کیتا ہے کہ اسی ملک نو دینا ہی کھ نہیں، وکیل کر لیں گے جی کیویں بچ سکتے، مجھے 10,000 دو ایسے بچ سکتے، پھر انہوں 10,000 دے دینا ہے، ملک نو نہیں دینا، تو پھر ملک کیویں ترقی کروں؟ یہ سبز باغ تمہیں حکمرانوں نے دکھاتے رہنا ہے، تم نے الو بنتے رہنا ہے، کیونکہ ہم پاگل ہیں۔ اتنے ماں بھی انی دھی بھی انی، انا ہے جوائی، رب نے سانو پاگ لایا گو 9 بھی انی آئی۔ ساڈا یہ حساب ہے، سچی گل ہے۔ جنہ چکر صاحب اسی ایمان تے پکے نہ ہوئے اونا چکر بولو اسی ترقی کر سکتے، ساڈا ایمان کچا ہے۔ ہاتھ کھڑے کر کے وعدہ کرو کہ ہم اپنے ملک سے وفا رکھیں گے، انشاءاللہ یہ ملک ترقی کرے گا انشاءاللہ۔ اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ یہ آخری بات نوٹ کر لیں، نبی پاک نے فرمایا رستے جو پتھر پراں کرنا ہے، کنڈا پراں کرنا، سنیا جی کنڈا پراں کرنا ہے، وٹا پراں سٹنا ہے۔ ایک دن چلدیاں رستے دے وچ یہودی لنگیا ہے، جڑے رستے چ یہودی لنگیا تے ویکھیا وچ پتھر کھلرے پے نے، وٹے کھلرے پے نے، کانٹے پے نے، تے یہودی دا لفظ کیا تھا؟ کہتا لگتا ہے مجھے یہاں سے کوئی مسلمان نہیں گزرا۔ یہ تھا مسلمان جس کے بارے میں یہودی کہتا تھا کہ مسلمان جس رستے سے گزرے وہ پچھلے کو تکلیف نہیں آنے دیتا، وہ اپنے آگے رکاوٹ اٹھا کے سائڈ پہ کرتا ہے تاکہ میرا پچھلا سکون سے گزر جائے۔ تو ساڑی آپ پٹھے چوک دی سڑک ہے نا 10 فٹ، تو گڈیاں 2 لگن دی گنجائش ہے نا، اسی 4 ٹھوکیاں ہوندیاں نے بھی نہ میں لنگا نہ اگلا ہی لنگے۔ تو اگر ہم 2 لائنوں میں رہیں تو یہ اشارے پہ کبھی ٹریفک بلاک نہ ہو، مگر ہم قانون کے پابند نہیں، ہم ڈسپلن کے پابند نہیں، ہم اسلام کے پابند نہیں۔ تیرے نبی نے کہا کہ رستے میں رکاوٹ کھڑی نہیں کرنی، ہم کرتے۔ یہ موٹر سائیکل والے ایڈے اللہ جاندہ بلی اللہ نے بس ایک ٹائر انج کر دینے بس بیڑا گرک ہو جاندہ، انج کر دیں نے بس، رکشے والے بھی انج کر دیں نے ٹائر بس، سن پھر باقی سارا کچھ کھلوتا رہ گیا۔ بولو بھی رستے دے اندر ایک مسلمان نہ لنگے، اتنے رکاوٹ پئی ہوئے، یہودی کہندا سی اتھوں مسلمان نہیں لنگے، تے ہون سارے مسلمان ایک دوجے نوں نقصان پہنچا رہے۔ تعاونوا علی البر والتقوی، نیکی دے کماں تعاون کرن والا اللہ جاندا ہے۔ میرے بھائیو نبی پاک نے مکے تے مدینے چ اپنا کردار پیش کیتا ہے، اچھی بولو کی پیش کیتا ہے؟ کردار پیش کیتا، انہیں کہا ایتھو محمد عربی دا کوئی غلام لنگ دا تے رستے چ رکاوٹ ہونی نہیں سی۔ اللہ دی قسمیں میں کیوں نہ کما ساری دنیا ویکھ دی پئی اے چند شہر مدینے
سن دوزخ ساڑ نہیں سکدی اساں کلمہ نبی دا الحمدللہ رب کل انشاءاللہ عبدالوحید صاحب آئے نے انشاءاللہ انہاں دے والدین نو اپنی رحمت جگہ عطا فرمائے مچھا رکھ لیا نا مینوں تات سے آنیا نہیں گیا اللہ جنہیں بیٹھے نے ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب القبر وقنا عذاب المرض اللہ جتنے بیٹھے ہیں سب کو مولا کریم معاف فرما اللہ اس مرکز کو قیامت تک آباد فرما اس کے آباد کرنے والوں کے گھروں کو آباد فرما اللہ ملک پاکستان کے تمام ادارے ISI رینجر اسپیشل برانچ 1122 ٹریفک وارڈن عدلیہ سینٹ قومی اسمبلی پولیس اللہ تمام اداروں کی حفاظت فرما اللہ دینی مراکز دی حفاظت فرما اللہ جتنے بیٹھے ہیں سب دا خاتمہ بالخیر فرما ہمیں اپنی اخلاقیات درست کرنے کی توفیق عطا فرما ہمیں دین کو سمجھنے کے لیے ٹائم نکالنے کی توفیق عطا فرما صلی اللہ تعالی